اور جناب موسیقی نہیں سننی کیونکہ میرے نبی نو پسند نہیں۔ اور تیسری بات اللہ اکبر لوکاں دیاں بہوں بیٹیاں دی عزت دا لٹیرا نہیں بننا، غیر محرم عورتاں دے نال تنہائیاں اختیار نہیں کرنیاں۔ یاد رکھ میرے مسلمان ویریا انہاں دا بدلہ دینا پینا ہی۔ اے جناب آج حضرات محترم 12 فروری اے آ رہی ہے 14 فروری، کئی منڈیاں دین بنائے ہوئے نے، اسی فلاں دی بیٹی نو پھول پیش کرنا ہے، یہود و نصارہ دے طریقے تے چل دے ہویا، اسی فلاں دے کول جانا ہے، فلاں دے جناب ہوتے جناب اندہ انتظار کرانگے۔ یاد رکھ میرے ویر آج جس چوک اندر تو کسے دی بیٹی دا انتظار کرن واسطے کھلونا ہے، کل اس چوک اندر تیری بیٹی دا انتظار کرن والے لوگ کھلونگے، کل تیری بہنم دا انتظار کرن والے لوگ کھلونگے۔ اوہ جڑے نبی دا کلمہ پڑھے ہی میرا پیغمبر میرا رسول تے اتنا حیادار نبی سی۔ حضرات محترم ایک بی بی آ گئی میرے پیغمبر دے کول تے میرے نبی نو کہندی سونیا میرے دل دی خواہش ہے میں مسلمان ہونا چاہنیاں پر ایک تمنا ہے میرے دل دی۔ فرمایا کی تیرے دل دی خواہش ہے؟ اللہ دے نبی جی میں مرد آندے نا تواڈے کول تے تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر دے نے تے میرا بھی دل چاہندا ہے میں تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کراں، میں تاں مسلمان ہونا ہے۔ تے میرے نبی آقا علیہ السلام فرمان لگے بی بی گل سننا، فرمایا عورت تو عورت ہے، تو ایک عورت ہے، تو پردے دے اندر رہنا ہے۔ یہ گل سن بی بی مسلمان ہو جا کلمہ پڑھ کے، مگر میرے نبی دا طریقہ پتہ ہے کی سی؟ جدوں کوئی عورت آندی سی میرے نبی نے اپنے اجرہ پاک اندر ایک کپڑا لٹکایا ہویا ہے، عورت کپڑے دے دوسرے پاسے بیٹھ دی، میرے نبی ایک پاسے بیٹھ دے، میرے نبی زبان نالوں دے کوئی اقرار کرام دے تے بیعت لیں دے، مرداں دے ہاتھ ہاتھ رکھ کے بیعت لیں دے۔ عورت کہندی ہے میرا بھی دل چاہندا ہے میں آپ ہاتھ رکھ کے بیعت، اللہ دی قسم ہے 6 چک والے ہو میرا نبی بیعت لے لیندا ہاتھ رکھ کے، ساڈے ذہن اندر کدی کوئی گل نہ جاندی، میرے نبی معصوم علی الخطا تے یاددار نے، مگر میں قربان جاواں اپنے مرشد تے اپنے پیر تو، اج تے پیر ہی لوگ اونوں سمجھدے نے، جڑا بیبییاں کول مٹھیاں پرا رہا ہوے، اج تے راہبری لوگ اونوں سمجھدے نے۔ حضرات محترم جڑا پیر عورتاں کول پکھیاں جلا رہا ہوے، اج اسی اونوں جناب حاجت روا بنا لینے اپنا معاذ اللہ، اسی انہاں دے پیچھے لگ جانے ہیں، راہبر انہاں نوں بنا لینے ہاں، جڑے ساڈیاں عزتاں دے لٹیرے تے جناب عورتاں ننگے منہ بٹھا کے کول گپاں مار رہے ہوندے نے، نماز دا فکر نہیں، قرآن دا فکر نہیں، اسی انہاں نوں پیر بنایا ہویا ہے۔ اوے پیر ویکھ میرا، اے میرا پیر ہی میرا مرشد ہی میرا لیڈر ہی میرا راہبر تے میرا رہنما ہی۔ میرے نبی فرماندے نے بی بی ہاتھ تے ہاتھ رکھنا تے بڑی دور دی گل ہے، میں تے غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں کردا۔ آئے پیر بھی ہوئے تے انج دا ہوئے نا، پھر مرشد ہوئے تے انج دا ہوئے۔ ایک سور دے علاقے جو پیر پھڑیا گیا پچھلے دنوں، میری عادت نہیں، میرا ریکارڈ ہے، اللہ دی توفیق نال میریاں تقریراں سن، کدی کسے دے تانوں تشریح نہیں کیتی، گل سمجھان واسطے کرن۔ اوے لٹیریاں تو اپنی عزتاں بچاؤ میرے بھائیو، انہاں لٹیریاں تو اپنی عزتاں نہ لٹاؤ۔